اک گھمیار سی تے اوہدے کول کھوتا سی، اوہدے تے وزن وغیرہ لدھدا سی، ٹھیک اے۔ تے ہمیشہ اوہدے تے نا 1 من وزن ہی لدھدا سی۔ تے کھوتا وی بڑا خوش سی تے مالک وی بڑا خوش سی اس چیز تے، ٹھیک اے نا۔ اوہنے اوہنوں اچھی خوراک دینی کرنی، کی نام اے۔ کھوتا اس گل توں خوش سی کہ وزن جیہڑا نا صرف 1 من ہوندا وے، ٹھیک اے نا۔ تے گھمیار اس گل تے خوش سی کہ میرا جیہڑا دیہاڑی دپا چلدا پیا، میری روزی روٹی چلدی پئی ایہدی وجہ توں۔ اک دن گھمیار نے سوچیا کہ کیوں نہ میں نا ایہدے اتے تھوڑا جیہا وزن زیادہ لد کے ویکھاں۔ ٹھیک اے، اوہنے تھوڑا جیہا وزن زیادہ کر چھڑیا، مثلاً کہ کلو وزن جیہڑا نا ودھانا شروع کر چھڑیا روز دا۔ پہلے دن تے کی ہویا، کھوتے تے جیہڑا نا جدوں کلو وزن پیا تے اوہنے کہیا جی، کلو وزن پے گیا۔ اوہنے کہیا چلو کوئی گل نہیں، خیر ہی اے، کسے دن جیہڑا نا اوہ ہو جاندا اے، نارمل گل اے، کوئی وڈی گل نہیں اے۔ اگلے دن فیر اوہنے ہور کلو پا دتا اتے۔ اس طرح کردیاں کردیاں اوہ 2 من تے چلا گیا، ٹھیک اے نا۔ ہن جیہڑا نا کھوتے واسطے وزن چکنا جیہڑا نا اوہ بڑا مشکل ہو گیا۔ اوہ کہیا جی کہ ہن ایہہ جیہڑا نا اوہ باہر ہو گیا، میری برداشت توں باہر ہو گیا۔ اوہنے نا جدوں اگلے دن گیا نا تے اوہنے 1 کلو وزن ہور رکھیا تے کھوتا بہہ گیا۔ جدوں اوہدے کول اٹھیا ہی نہیں گیا۔ ہن جیہڑے قریب لوک سن سارے نا، اوہ ساریاں نے کہیا کہ نام اے کہ کی ہویا؟ اوہنے آکھیا، ایہہ تے میں 2 من وزن جیہڑا نا کل لدیا سی تے کچھ وی نہیں سی ہویا۔ اج جیہڑا نا کلو صرف اتے پایا وے تے کھوتا بہہ گیا۔ ہن ساریاں نے نا کھوتے نوں جیہڑا نا اوہ آکھیا جی ایہہ کھوتا کسے کم دا نہیں، انج اوہ اگاں پچھاں، کہ صرف کلو وزن ودھایا تے کی نام اے تھلے لما پے گیا، کم چور اے کھوتا۔ لیکن مالک نے ایہہ نہیں دسیا ہے کہ میں ایہدے تے 40 پہلے ہی پا چکیا۔ نارمل ایہہ وزن 40 چکدا سی تے میں 40 دی بجائے 80 کر دتا تے اج 1 ہور کلو ودھا دتا میں۔ اس طرح اسی وی اس طرح ہی کرنے آں اپنے رشتیاں دے اتے، جیہڑا نا اوہ آہستہ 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 بوجھ پائی جانے آں۔ تے جیہڑا نا آخر تے کی ہوندا اے کہ فیر رشتیاں دا جیہڑا بندہ ہووے نا، اوہ بوجھ برداشت نہیں کردا اے تے اوہ لما پے جاندا اے۔ جدوں بہت زیادہ تسی اوہدے تے وزن پا دیندے او، لیکن تہاڈے مائنڈ وچ ایہہ چیز آ جاندی اے کہ تسی تسی تے اپنے نوں کہہ رہے او کہ ہاں، تسی کہہ رہے او جے اوہ برداشت کردا جا رہیا تے اسی ہور بوجھ پائی جائیے، پائی جائیے، پائی جائیے، لیکن اوہ برداشت کر رہیا۔ لیکن ہر چیز دی اک لمٹ ہوندی اے، اک برداشت ہوندی اے، اس توں بعد اوہ ختم ہو جاندی اے۔